وردی دا رعب نہیں پانا، شہریاں نوں اوہناں دا حق دینا وا۔ آر پی او فیصل آباد سہیل اختر سکھیرا صاحب نے بھرے مجمعے دے وچ اپنے ماتحتاں نوں کھلا پیغام دے تا۔ پہلے آہ پیغام سنو، فیر اگے چلدے آں۔ اللہ کو حاضر ناظر جان کر آپ سے یہ وعدہ کرتے ہیں کہ جو شخص بھی تھانے میں جائے گا، ایس پی صاحب کے دفتر میں جائے گا یا ڈی ایس پی صاحب کے دفتر میں جائے گا، اگر اس کی عزت نہیں کی جائے گی as a citizen of Pakistan، اور اگر اس کا جائز کام نہیں ہوگا، تو بھائی اپنا رانا صاحب، عاطف۔ سر، سر۔ یہ ہمارا اب اللہ تعالیٰ سے وعدہ ہے۔ بے شک، انشاءاللہ۔ اگر اس کی عزت نہیں ہوگی as a citizen of Pakistan، اگر اس کی جائز جو بھی کام ہے وہ نہیں ہوگا، تو پھر اللہ تعالیٰ جو ہے وہ ہمارے سے ناراض ہو جائیں گے، اور اگر اللہ تعالیٰ ناراض ہو جائیں گے تو دنیا کی کوئی بھی طاقت آپ کا کوئی کام سیدھا نہیں کر سکتی۔ پولیس دے کول طاقت وی ہیگی آ، پولیس دے کول اختیار وی ہیگا وا، پولیس دے کول وردی وی ہیگی آ، لیکن پولیس دی اصل طاقت عوام دا اعتماد آ۔ تہاڈے تھانے دے وچ، تہاڈی کچہری دے وچ کوئی بندہ آ جاوے، اوہدا جائز کم ہووے اور اوہدی گل سنی جاوے تے باہر جا کے صرف اینی گل کر دیوے کہ فلاں ایس ایچ او نے، فلاں ڈی ایس پی نے، فلاں ایس پی نے تسلی نال میری گل سن کے میرا کم کر دتا۔ ایہہ جے عوام دا اعتماد، ایہدے واسطے آر پی او فیصل آباد سہیل اختر سکھیرا صاحب نے کھلے مجمعے دے وچ اپنے سارے افسراں کولوں باقاعدہ ہتھ چکا کے، ڈی ایس پی صاحب تسی وی ہتھ چکو، ایس پی صاحب تسی وی ہتھ چکو، ایس ایچ او صاحب تسی وی اگے آ کے ہتھ چک کے اس گل دا اقرار کرو، اس گل دا باقاعدہ حلف دوو کہ تہاڈے بوہے تے کوئی بندہ آ جائے گا اپنا جائز کم لے کے، اوہدا کم تسی کرو گے۔ اگر تسی ایہہ کم نہیں کرو گے، آر پی او فیصل آباد اپنے ماتحتاں نوں کی کہہ رہے بھلا؟ اگر تسی عوام دا کم نہیں کرو گے تے اللہ نوں حاضر ناظر جان کے ایہہ گل کرو کہ اللہ تعالیٰ ساڈے نال ناراض ہون گے۔ ایہہ جے آر پی او فیصل آباد۔ گلاں تاں لوک بڑیاں کردے نیں کہ فلاں تقریب تے چلے گئے، فلاں بندے نال جا کے کھلو گئے، فلاں بندے نال جا کے کھلو گئے۔ عوام دا کنڈا کھڑکا کھڑکا کے جا کے ایہہ گل کیتی کہ میرے بوہے تے آؤ، اگر تہاڈے مسئلے مسائل حل نہیں ہوندے تے میں بیٹھا ہویا واں۔ گھنٹہ گھر چوک جا کے اعلان کیتا، ریلوے روڈ تے جا کے اعلان کیتا، ہر مسجد دے وچ جا کے اعلان کیتا۔ مطلب کوئی جگہ آر پی او صاحب نے چھڈی نہیں جتھے جا کے عوام نوں نہ کہیا ہووے کہ بھائی میرا دروازہ تہاڈے واسطے کھلا ہیگا۔ ہن نویں جیہڑی گل سیگی اوہ وی تہانوں دس دتی آ کہ اپنے افسراں نوں سامنے کھڑا کر کے باقاعدہ ہتھ چک کے ایہہ گل کروائی گئی کہ اگر تسی عوام دا جائز کم نہیں کرو گے تے اللہ تعالیٰ ساڈے نال ناراض ہون گے۔ بہت شکریہ۔